السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد وسلام على عباده الذين اصطفى الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا
وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ. منہ دیکھ لیا آئینے میں، منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، اور جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے، اوروں کو جگانا تو یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب خدا والی بطحا شمس الضحا بدر الدجا خیر الورا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات ببرکات واسطے خاص حضرات محترم، اللہ رب العزت دا نہایتی فضل و کرم ہے کہ جس مالک دی توفیق خاص المجلس اس مقام تے جمع ہے۔ دعا ہے کہ اللہ تمام دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے اللہ ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، اللہ رب العالمین دا بے حد شکر گزار ہاں کہ جس رب العالمین نے وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی ہے، اور اللہ رب العالمین دے شکر گزار تو بعد میں مشکور ہاں احباب جماعت مرکز دی انتظامیہ دوست احباب محترم پیارے بھائی مبشر صاحب اور اس مرکز دے مدیر فضیلت الشیخ حضرت مولانا جابر حسین صاحب حافظہ اللہ تعالی، اور اس مسجد دے خطیب، اس مرکز دے امام، دعا کرو اللہ تمام دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ احباب جماعت نے میرے ذمہ جو عنوان لگایا ہے وہ ہے بیٹی کی عظمت، بیٹی کی شان، بیٹی کا مقام۔ حضرات، دور جاہلیت دے اندر بیٹی نو نحوست سمجھیا جاندا، دور جاہلیت دے اندر بیٹی نو آر سمجھیا جاندا، بیٹی دے نال نفرت کیتی جاندی، حتیٰ کہ اگر ماں بھی ہوندی ماں دے نال بھی نفرت کیتی جاندی، بیوی ہوندی بیوی دے نال بھی نفرت کیتی جاندی۔ نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل کیتا، جیرے بیٹیاں نو زمین دے اندر زندہ ترکور کر دیا کردے سن، وہ بیٹیاں دے محافظ بن گئے، جیرے بیٹیاں نال نفرت کردے سن بیٹیاں نال پیار تے محبت تے عقیدت رکھن والے بن گئے۔ حضرات محترم، دور جاہلیت دے اندر بیٹیاں نو اگر آر سمجھیا جاندا تے آج کل دے اس دور دے اندر بھی بیٹیاں نو آر تے نحوست سمجھیا جاندا ہے۔ کیوں کہ بیٹی دے نال خاندان نہیں بددا، بیٹی دے نال کنبہ قبیلہ نہیں بددا، بیٹے پیدا ہونے چاہیے نے، بیٹے ہونے چاہیے نے، بیٹیاں دے نال گھر دا کم بھی بددا ہے، بیٹیاں دے نال گھر دی شان بھی بددی ہے۔ حضرات محترم، نبی پاک علیہ السلام نو اللہ رب العالمین نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا کیتے۔
مرضیاں دا مالک میرا اللہ بچپن دے اندر ہی تینہ بیٹیاں نو رب نے واپس بلا لیا. کیا میرے پیغمبر دا معاذ اللہ نام ختم ہو گیا ہے؟ کیا میرے پیغمبر دی شان ختم ہو گئی ہے؟ نہیں ہوئی. اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. حضرات محترم، بیٹی ایک ایسی رب دی طرف بھیجی ہوئی نعمت ہے جنہوں رب نے بیٹی عطا کیتی ہے، او دے گھر دے اندر رب دیاں رحمتاں نازل ہوندیاں نے. جس گھر دے اندر بیٹی ہے اس گھر دے اندر رب دی رحمت ہویا کردی ہے. آؤ اللہ دے فضل و کرم دے نال میں بیٹی دی عظمت، بیٹی دا شان، بیٹی دا مقام بیان کراں. شاہ عبد الغنی محمدی رحمت اللہ علیہ کاموں کی والے ایک دن خطبہ جمعہ ارشاد فرما رہے نے. خطبہ جمعہ پڑھاندیاں شاہ صاحب نے جدو قرآن دا ایک ہی مقام دیکھیا، سامنے رب دا قرآن ہے تے شاہ صاحب دے سامنے ایک بابا بیٹھا ہے، ایک سجی جانب تے بابا بیٹھا ہے جنہوں اللہ ذوالجلال نے میرے بیٹیاں ہی عطا کیتیاں نے. ایک خبی جانب بیٹھا ہے جنہوں اللہ ذوالجلال نے میرے بیٹے ہی عطا کیتے نے. ایک سامنے بابا بیٹھا ہے جنہوں اللہ ذوالجلال نے بیٹیاں بھی عطا کیتیاں نے تے بیٹے بھی عطا کیتے نے. ایک شاہ صاحب خود نے جو قرآن پڑھ دے پے نے، جنہوں اللہ نے نہ بیٹیاں عطا کیتیاں نے نہ بیٹے عطا کیتے نے. مرضیاں دا مالک میرا اللہ تے شاہ صاحب آندے کیلے فرمان دے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. اللہ خالق کائنات دا قرآن اس بات دا اعلان فرما رہا وے. شاہ عبد الغنی محمدی رحمت اللہ علیہ کاموں کی والے نالے رب دے قرآن دیاں تلاوتاں کر دینے تے نالے لوگاں نو سمجھا دے جا رہے نے. آدھے کینے للہ ملک السماوات والارض، زمین و آسمان نو پیدا کرنے والا اللہ، زمین و آسمان نو پیدا کرنے والا اللہ، زمین و آسمان نو بنان والا اللہ. یخلق ما یشاء، او اللہ جنوں چاہے بیٹیاں عطا کر دے تے جنوں چاہے بیٹے عطا کر دے، جنوں چاہے جو مرضی عطا کر دے. شاہ صاحب قرآن دا اگلا مقام پڑھتے نے آندے کینے یہب لمن یشاء اناثا، جنوں چاہے میرا رب بیٹیاں عطا کر دے. جیویں سامنے بابا بیٹھا ہے جنوں اللہ ذوالجلال نے نریاں بیٹیاں عطا کر دیتیاں نے. پھر شاہ صاحب قرآن دا اگلا مقام پڑھتے نے آندے نے وَيَغَبُ لِمَن یشاء الذکور، تے جنوں چاہے میرا رب بیٹے عطا کر دے. جیویں سامنے بابا بیٹھا جنوں اللہ ذوالجلال نے میرے بیٹے عطا کر دیتے نے، کیونکہ مرضیاں دا مالک میرا اللہ. پھر شاہ صاحب قرآن دا اگلا مقام پڑھتے نے تے آندے نے او یزوجہم ذکرانا واناثا، تے جنوں چاہے میرا رب بیٹیاں تے بیٹے دونوں عطا کر دے. جیویں او سامنے بابا بیٹھا جنوں اللہ نے نریاں بیٹیاں تے بیٹے دونوں ہی عطا کر دیتے نے. پھر شاہ صاحب قرآن دا اگلا مقام پڑھتے نے تے اکھاں دے اندر آنسو جاری ہو جاندے نے. آندے نے وَيَغَبُ لِمَن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا. پھر شاہ صاحب قرآن دا اگلا مقام پڑھتے نے
تے آندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا جنوں چاہے میرا رب کچھ بھی عطا نہ کرے نہ بیٹیاں عطا کرے نہ بیٹے عطا کرے مرضیاں دا مالک میرا اللہ او لوگوں میں شاہ عبدالغنی نو اللہ نے نہ بیٹیاں عطا کیتیاں جے نہ بیٹے عطا کیتے نے انہو علیم قدیر مرضیاں دا مالک میرا اللہ زمین و آسمان نو پیدا کرنے والا اللہ او اکارے دے او باسیو نبی پاک علیہ السلام نو اللہ رب العالمین نے 4 بیٹیاں تے 3 بیٹیاں دا باپ بنایا دلیل رب دے قرآن دے اندر موجود ہے فرمایا یا ایوہ النبی کلی ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن نبی پاک علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمایا نے 3 بیٹے عطا کیتے نے مرضیاں دا مالک میرا اللہ بچپن دے اندر ہی رب نے بیٹیاں نو واپس بلا لیا حضرت شعیب علیہ السلام نو اللہ نے میریاں بیٹیاں عطا کیتیاں حضرت لوط علیہ السلام نو اللہ نے میریاں بیٹیاں عطا کیتیاں حضرت یعقوب علیہ السلام نو اللہ نے بیٹیاں دی فوج نال ہم کرام کیتا ہے او بوڑھا باپ شعیب تے پت کوئی نہ بوڑھا باپ شعیب تے پت کوئی نہ پئیاں بیٹیاں بکریاں 4 دیا بلا نہیں سی شعیب دا جی کردا چکھے لذتاں اس بغار دیا تے اونوں کون پوچھ دے کی کرنے ایتے مرضیاں مالک غفار دیا حضرات محترم رب بیٹیاں دوے تے متھے تے باٹنا پایا کر اللہ تیاں دوے تے تیاں نو ہار تے نہ غوثت نہ سمجھیا کر ایڈا نو مانیاں نے تیرے کروں کچھ لے کے تے نہیں نہ چلیا جانا ایتے اپنے بابل نال محبتاں کرن والیاں ایتے اپنے بابل نال پیار کرن والیاں ایتے اپنے بابل نال محبتاں کرن والیاں آندیاں نے اللہ تو کھاجے پریشانیاں آ جان ربا ساڑے تے آ جان لیکن اللہ ساڑے ویر دیاں خیرہ کری اللہ دکھانے نے آ جاون پریشانیاں آنیاں نے آ جاون لیکن ربا ساڑے باپ دیاں خیرہ کری او سونیاں انہاں نو نہ غوثت نہ سمجھیا کرے نہ نو آر نہ سمجھیا کر رب دا قرآن آندہ نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا مشرقین مکہ آقا فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ نبی پاک علیہ السلام فرما رہے نے آقا فرماندے نے نبی پاک علیہ السلام دی آمد تو پہلا مشرقین مکہ جنہاں نو بیٹی دی پیدائش دی خوشخبری دیتی جاندی جنہاں نو بیٹی دی پیدائش دی خوشخبری دیتی جاندی قرآن آندے نہ دے چہرے سیاہ ہو جاندے غمزدہ ہو جاندے پریشان ہو جاندے تے لوگاں دے کولوں اپنے منہاں نو لکاندے کیونکہ لوگی ہے نہ کہہ دل بیٹی دا باپ جا رہے آوے بیٹیاں نال محبت کرنے والا جا رہے آوے بیٹیاں نال پیار کرنے والا جا رہے آوے بیٹیاں نال عقیدت الفتہ رکھن والا جا رہے آوے میرے پیغمبر علیہ السلام آئے اللہ نے ضابطہ بدل دیتا قانون بدل دیتا جیرے بیٹیاں نال نفرت کر دے سن بیٹیاں دے محافظ بن گئے میرے پیغمبر
پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے ایک بندہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آیا آ کر کے آندا سونےو میں مسلمان ہونا چاہنا وا دار اسلام دے اندر داخل ہونا چاہنا وا کیا میں مسلمان ہو جاواں تے اللہ میری زندگی دے گناہ معاف کرے گا کہ نہیں کرے گا آقا فرماندے نے تو مسلمان ہونا چاہنا تے اللہ تیری زندگی دے سارے گناہ مٹا دے گا کہندا سونےو ایک گناہ میں انجدا کیتے مینوں لگدا اے دی معافی رب دے کول بھی کوئی نہیں ہے رب مینوں معاف نہیں کرے گا آقا فرماندے نے او آن والیا دس تے صحیح نہ کیڑے گناہ کر بیٹھا میں کہندا سونےو میں کام دے سلسلے دے اندر کرو باہر جانا وا صحیح البخاری دے اندر حدیث موجود ہے کہندا سونےو میں کام دے سلسلے دے اندر کرو باہر جانا وا چل دیاں میں اپنی بیوی نو کہنا نہیں اللہ والیے تیرے گھر دے اندر اگر بیٹا پیدا ہو جائے تے بیٹے نو رکھ لویں اگر بیٹی پیدا ہو جاوے تے اونوں زندہ ہووے تے اونوں مار دیویں اونوں زمین دے اندر زندہ درکور کر دویں کہندا سونیا میں گھروں چلا جانا وا کچھ عرصہ بیتیا تے اللہ رب العالمین نے میرے گھر دے اندر بیٹی پیدا کر دیتی ہے ماں دے دل تے انج دے نرم نے ماں دا دل نہیں کردا میری اولاد نو کچھ ہو جاوے ماں دا دل نہیں کردا کہندا سونیو او دی ماں نے اونوں زمین دے اندر زندہ درکور نہیں کیتا ایک دن میں گھر دے اندر آنا وا میں دروازہ کھولیا تے نکی جی معصوم جی بچی ہے تے گھر دے اندر کھیڑ رہی ہے نکی جی معصوم بچی ہے تے گھر دے اندر کھیڑنی نظر آ رہی ہے میں پوچھنا منی اللہ والی اے کی دی بیٹی ہے کون ہے تے میری بیوی آندی وے میرے سر دے تاج اپنی بیٹی ہے رب نے سانو عطا کیتی ہے کہندا سونیو میری بیٹی میں نال بڑا پیار تے محبتاں کر دی نظر آ رہی ہے میری بیٹی کدی میرا منہ چومدی ہے تے کدی میرے واسطے پانی لے آندی ہے کہندا سونیو مینوں بھی بیٹی نال پیار ہونا شروع ہو گیا مینوں بیٹی نال محبتاں تے پیار کرنا شروع کر دیندا ہے کہندا سونیو میں ایک دن گھروں باہر جانا وا لوگ مینوں تانے کسدے نے او بیٹی دا باپ جا رہا وے او بیٹی نال محبتاں کرن والا جا رہا وے او بیٹی نال عقیدتاں رکھن والا جا رہا وے کہندا سونیو میرے کولوں برداشت نہیں کیتا گیا میں واپس گھر دے اندر آیا وا لوگاں دے سوال میرے ذہن دے اندر موجود نے میں واپس گھر دے اندر آنا وا آ کر کے میں اس اپنی بیٹی نو پکڑنا وا تے جنگل بیابان دی طرف لے کے چلا جانا وا جدوں جنگل دے اندر گئے تے میری بیٹی پوچھدی ہے ابو مینوں کتے لے کے جا رہے ہو ابو مینوں کتے لے کے جا رہے ہو کہندا سونیا میں اودا جواب نہیں دینا وا میں جنگل دے اندر پہنچ گیا میں جا کے جنگل دے اندر ایک کھڈا کھودنا شروع کر دینا وا جدوں کھڈا کھود دیاں کہندا سونیو میری بیٹی میرے کول آندی ہے آ کے میرے کپڑیاں تو کھڈا صاف کر دیے کہندا سونیو میرے دل دے اندر پھر بھی رحم نہ آیا کیونکہ اج میں بیٹی نو نال واپس لے کے چلا جاواں تے لوگاں دیاں گلاں سنن تے مجبور ہو جاواں گا کہندا سونیو میں اپنی بیٹی نو پکڑنا وا تے پکڑ کر کے اس کھڈے دے اندر گرا دینا وا تے میری بیٹی آندی ہے پاپا اے کی کر رہی ہو تسی مینوں کھڈے دے اندر کیوں داخل کر رہے ہو پاپا مینوں زندگی بخش دیو پاپا میں تواڈے کول کچھ منگاں گی بھی نہیں میں تواڈے کول کچھ خان نو بھی نہیں مانگدی میں تواڈے کول کچھ پہن نو بھی نہیں مانگدی ابو میری زندگی مینوں لٹا دیو میں تواڈوں تنگ نہیں کراں گی کہندا سونیو میں اپنی بیٹی دی ایک گل نو بھی نہیں سنیا میں اپنی بیٹی نو کھڈے دے اندر لٹایا تے میں اُتے مٹی پانا شروع کر دینا وا تے جیڑی گل میری بیٹی نے کیتی
اس گل تو مینوں لگدا ہے کہ اللہ نے میری زندگی دے گناہاں نوں مٹانا نہیں ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آندے نے کیڑی گل ہے کہندا سونیو میری بیٹی مینوں جانوری کہندی جا رہی ہے آخری الفاظ نے تے میری بیٹی آندی ہے پاپا قیامت والا دن ہوئے گا میں رب دے دربار دے اندر تانوں کھڑا کر کے پوچھاں گی میریاں غلطیاں کی نے میریاں کوتاہیاں کی نے میں تے کسے تے ظلم بھی کوئی نہیں کیتا کسے تے زیادتیاں بھی نہیں کیتیاں کہندا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے نظراں ملاندا ہے تے صحابہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام زارو کی تار روئی جاندے نے تے آقا فرماندے نے او جوانا دوبارہ دس تیری بیٹی نے تینوں کی کہیا سی کہندا میں پھر دہرانا وا تے میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسو جاری ہے صحابہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام پوچھتے جا رہے نے اے بندہ اپنی بیٹی دا سارا واقعہ دوبارہ سناندا جا رہا وے کہندا سونیو میں اپنی بیٹی دے نال اے ظلم کیتے نے او مکارے تے او باسیو اردا گرد تو آن والیو دیوانیو بیٹی تے رب دی رحمت ہویا کر دیئے بیٹی تے رب دا پیار ہویا کر دیئے اے محبتاں تے پیار کر دیاں نظر آندیاں نے اے تے اپنے ماں جمیاں نال محبتاں تے عقیدتاں وڈاندیاں نظر آندیاں نے قرآن آندہ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر اے بیٹیاں اپنے والد نال محبتاں کرنے والیاں ایک دن ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے کہندیاں نے سونیو اج میں بڑا عجیب جا منظر ویکھ لے آوے آقا فرماندے نے نی عائشہ کیرے منظر ویکھ بیٹھی ہے حضرت عائشہ فرماندیاں نے سونیو اج میرے گھر دے اندر آ کے کسی عورت نے دستک دیتی دروازہ کھٹکھٹایا میں دروازہ کھولنی تے ایک بی بی تے نال نکیاں نکیاں دو معصوم جیاں بچیاں نے تے میرے بالکل آن کے آندی ہے بی بی آندی نی ماں عائشہ انہاں میریاں بچیاں نے کئیاں دناں تو کچھ نہیں کھادا نی ماں عائشہ میریاں بچیاں واسطے کچھ کھان نو دے دے میریاں بچیاں واسطے کچھ کھان نو دے دے انہاں کئیاں دناں تو کچھ نہیں کھادا کہندیاں نے سونیو میں پورے گھر نو چیک کرنیاں سوائے 3 کھجوراں تو مینوں گھر دے اندر کچھ نظر نہیں آیا میں 3 کھجوراں پکڑیاں تے اس بی بی نو جا کے دے دینیاں اس بی بی نے ایک کھجور ایک بیٹی نو دیتی تے دوسری بیٹی نو دے دیندی ہے اینا فٹ دے نال کھجوراں کھا لیاں نے تے اپنی ماں نو آندیاں نے نی امی اے وی کھجور سانو دے دے بھوک لگی ہے تے کہندیاں نے سونیو اس ماں نے اپنا خیال نہیں کیتا بلکہ انہیں ادھی کھجور ایک بیٹی نو دے دیتی ہے تے ادھی ایک نو دے دیتی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نی عائشہ جیویں تو کہنی اگر ایویں سچ تے یاد رکھ لے ایسی عورت نے اپنے آپ تے جنت نو واجب فرما لے آوے کیونکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے آقا فرماندے نے جیڑا بندہ 2 بیٹیاں پالے گا 2 بیٹیاں پالے گا پھر انہاں دا اچھی جگہ تے نکاح
کرے گا جیڑا بندہ دو بیٹیاں دی وجہ تو آزمایا گیا یا اس تو زیادہ بیٹیاں دی وجہ تو آزمایا گیا، میرے پیغمبر فرماندے نے قیامت والا دن ہوئے گا اے ایسا بندہ کل قیامت والے دن میں محمد دے نال انج ہوئے گا جویں اے دو انگلاں نال نے۔ بیٹیاں دی پرورش کرن والا، بیٹیاں نو آر نہ سمجھن والا، بیٹیاں نو نخوست نہ سمجھن والا، بلکہ بیٹیاں نال محبت کرن والا، بیٹیاں نال پیار کرن والا، بیٹیاں دے آرام دا خیال کرن والا، او سونےو کدی تصور دی نظر دے نال ویکھو تے صحیح نا، جنہاں نو اللہ نے بیٹیاں عطا کیتیاں نے او تے اپنے والدین دی عزت بھی کر دیاں نے، او تے اپنے والدین نال پیار بھی کر دیاں نے۔ ایک دن میرے پیغمبر علیہ السلام غزوہ بدر تو فارغ ہوئے نے، چل دیاں 17 نو میرے پیغمبر علیہ السلام نے 17 کافراں نو مار چھڑیا تے 17 نو گرفتار کر لیا۔ انہاں گرفتاراں قیدیاں دے اندر میرے پیغمبر علیہ السلام دا دماد ابو لاس بھی موجود ہے، جڑے اجے مسلمان نہیں ہوئے، دارہ اسلام دے اندر داخل نہیں ہوئے نے، تے نبی پاک علیہ السلام دے قیدیاں دے اندر شامل نے۔ آقا کائنات علیہ السلام نے صحابہ نال مشورہ کیتا، او میرے صحابہ دسو تے صحیح نہ انہاں دے نال کی سلوک کیتا جاوے۔ صحابہ نے سونےو انہاں دے کولوں فدیہ لے کے انہاں نو رہا کر دیتا جاوے۔ ایک خبر چل دی میرے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ تک بھی پہنچ گئی ہے، کیونکہ نبی پاک علیہ السلام مدینے دے اندر نے تے سیدہ زینب مکے دے اندر نے، تے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی زینب تے پورے گھر نو چیک کر دیاں نے، تے نبی پاک علیہ السلام دی بیٹی نو پورے کر دے اندروں کچھ نظر نہیں آیا، جیرا دیکھ کے اپنے خامد ابو لاس نو چھڑا لیتا جاوے۔ تے نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے ایویں اپنے گلے دا ہار اتاریا تے ابو لاس دے ویر چھوٹے نو پائی نو دے دیندیاں نے، آندیاں نے چلا جاتے جا کر کے میرے باپ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جا کے دے دیوی تے کمی سونےو تواڈی بیٹی دے کول ایہی کچھ موجود سی، اینو لے لو تے ابو لاس نو رہا کر دیو، اینو لے لو تے میرے سر دے سائیں ابو لاس نو رہا کر دیو۔ تے نبی پاک علیہ السلام دے کول چلدا راہی جاندا ہے تے جا کے میرے پیغمبر علیہ السلام نو ہار دیندا ہے، تے نبی پاک علیہ السلام دی جدو ہار تے نظراں پیندیاں نے تے رحمت کائنات علیہ السلام دیاں اکھاں دے اندر آنسو جاری ہو جاندے نے۔ نبی پاک علیہ السلام زارو کی تار رون لگ پیندے نے، رون کیوں نہ جو 2 سال دا عرصہ بیت گیا وے، میرے پیغمبر نے اپنی بیٹی زینب نال ملاقاتاں ہی نہیں کیتیاں، تے میرے آقا فرماندے نے او میرے صحابہ اگر تسی اجازت دو میں اے ہار بھی واپس کر دیاں تے ابو لاس نو بھی رہا کر دیاں، کیونکہ اے ہار اوے جرا سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دی وداعی دے موقع تے اے دی ماں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے تحفہ دیتا سی۔ صحابہ فرماندے نے سونےو اے کیویں دیاں گلاں کر دیو، کیا زینب تواڈی بیٹی لگ دی ہے، کیا ساڈی کیوں نہیں کچھ لگ دی، سونےو جیویں تواڈا دل کردا جے کر لو۔ نبی پاک علیہ السلام دے اے ہار بھی واپس لوٹا دیتا تے ابو لاس نو آکھیا ابو لاس میں تینوں رہا کر رہا
آواں لیکن میری ایک شرط ہے۔ ابو لاس آندا سونےو کیریاں شرطاں نے؟ آقا فرماندے نے ابو لاس میری شرط ہے وے تو مکے دے اندر جاویں تے میری بیٹی زینب نو میرے ول روانہ کر داویں، کیونکہ اج بڑے سالاں تو میں اپنی بیٹی زینب نال ملاقاتاں ہی نہیں کیتیاں۔ حضرت ابو لاس نے میرے پیغمبر دے نال وعدہ کیتا، چل دے مکے دے اندر گئے نے تے جا کے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نو واپس مدینے وال روانہ کر دینے تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اپنے والد دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ملاقات کرنے واسطے بیتاب نے۔ ادھروں نبی پاک علیہ السلام بھی خوش نے، اج میری بیٹی سیدہ زینب میرے وال آ رہی ہے۔ چل دیاں کافرانو پتہ چل گیا اج محمد دی بیٹی مکہ و مدینے جا رہی ہے۔ اینا ظالماں نے پروپاگنڈا اے کیتا، آندے نے اج بدلہ لین دا وقت آ گیا وے، اج محمد دا بدلہ اے دی بیٹی کو لیا جائے گا۔ اینا ظالماں دے اندروں ایک ہبار نامی بندہ اٹھیا، میرے پیغمبر علیہ السلام دی بیٹی نور نظر سیدہ فاطمہ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اپنے باپ ول جاریاں نے تے رستے دے اندر ہبار نامی بندہ آیا، اے آیا تے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی دے پیٹ دے اندر نیزہ ماریا تے زخمی کر کے زمین تے سٹ دیندا وے۔ او تو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے پیٹ دے اندر خمل وی سی ضائع ہو گیا تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے اپنے سر دا دوپٹہ اتاریا تے دے دو ٹکڑے کر لیندیاں نے، ایک نال پردہ کر لیندیاں نے تے ایک نو اپنے پیٹ تے بن کے تے پیغمبر علیہ السلام دی ول چلیاں جاندیاں نے تے میرے پیغمبر علیہ السلام بھی اپنی بیٹی نو ملن واسطے تیار کھڑے نے، اپنی بیٹی دا استقبال کرنے واسطے میرے پیغمبر علیہ السلام دیدار کرنے واسطے موجود نے۔ چل دیاں سیدہ زینب رضی اللہ تعالی عنہا جدو باپ دے ول جا رہیاں نے، ادھروں میرے پیغمبر علیہ السلام بیٹی دی ملاقات کرنے واسطے آ رہے نے تے میرے پیغمبر علیہ السلام نے جدو سیدہ زینب نو ویکھیا رضی اللہ تعالی عنہا، میرے پیغمبر علیہ السلام ویکھ دینے تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا زخمی نے تے نبی پاک علیہ السلام نو مل دیاں نے تے زارو کی تار رون لگ پیندیاں نے۔ او سونے اور رووے بھی کیوں نہ، جدو دکھی بیٹی ہووے باپ دے گلے لگے تے اللہ دی قسم رونا آ ہی جاندا وے تے میرے آقا پوچھ دینے نی زینب بیٹا اے تیرے نال سلوک کینے کیتا وے تے سیدہ زینب آندیاں نے بابا کے بار نے میرے تے ظلم کیتا وے، بابا میریاں تے غلطیاں بھی کوئی نہیں، میریاں تے کوتاہیاں بھی کوئی نہیں، بابا میں تے کسے نو تکلیفاں بھی کوئی نہیں دیتیاں، بابا میں تے کسے نو ماریا بھی کوئی نہیں، بابا میں تے کسے نال عادیتاں بھی کوئی نہیں بچائیاں، بابا ہبار نے میرے تے ظلم کیتا ہے، بابا ہبار نے میرے پیٹ دا بچہ تے حمل بھی ضائع کر دیتا وے۔ میرے پیغمبر علیہ السلام دیاں خوشیاں غمیاں دے اندر تبدیل ہو جاندیاں نے۔ آقا فرماندے نے میرے صحابہ اے بار نامی بندہ جتھے بھی ملے پاویں کعبے دے غلاف نال چمٹیا ملے اونوں اتار کے مار دے وہ، کیونکہ اونے میری بیٹی نو اذیتاں پہنچائیاں نے، میری بیٹی نو پریشان کیتا وے۔ او میرے صحابہ اے میری بیٹی او جے جنہیں میں محمد دے دین واسطے بڑیاں قربانیاں پیش کیتیاں نے، او میرے صحابہ اے میری بیٹی ہووے جنہیں میں محمد دے دین واسطے ہجرتاں بھی کیتیاں نے، او میرے صحابہ اے میری بیٹی ہووے جنہیں میں محمد دے دین واسطے بڑیاں قربانیاں پیش کیتیاں جے۔ او سونے او میرے پیغمبر علیہ السلام تے اپنیاں بیٹیاں
بیٹیاں نال محبتاں کرن والے، اپنی بیٹیاں نال پیار کرن والے، اج چل دیا او بھی دن آ گیا جدو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیاری بیٹی ماں جی سیدہ زینب جی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دا نکاح دا موقع وے، حضرت علی دولہا بن کے مسجد نبوی دے اندر آ جاندے نے تے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے، آندیاں نے لے نی میری بیٹی فاطمہ اج تیری ماں زندہ ہوندی، اج تیری ماں ختیجہ زندہ ہوندی تے بڑے شوق تے پیار نال تینوں کروں ودیا کر دی ہے تے میں بھی تیری ماں وا، لیکن تیری سگی ماں سیدہ ختیجہ زندہ ہوندی تے بڑے پیار تے محبت نال تینوں کروں ودیا کر دی۔ اتنی گل سنن دی دیر تے ماں جی سیدہ فاطمہ دیاں اکھاں دے اندر آنسو آ جاندے نے، ماں جی سیدہ فاطمہ رون لگ پیندیاں نے، کسے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دسیا سونیو تواڈی بیٹی کر دے اندر رو رہی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے، آ کر کے فرماندے نے، آقا فرماندے نے او میری پیاری بیٹی فاطمہ کیا علی دیاں کمزوریاں تے غربتاں دی وجہ تو رو رہی ہے؟ تے سیدہ فاطمہ فرماندیاں نے، آندیاں نے بابا اج مینوں ماں ختیجہ دیاں یاداں آ گئیاں نے، اج مینوں ماں ختیجہ دیاں یاداں آ گئیاں نے، اج میری ماں دنیا تے زندہ ہوندی تے مینوں بڑے پیار نال کروں ودیا کر دی، میرے تے ویر بھی دنیا تے کوئی نہیں نے، میرا تے کوئی ویر بھی کوئی نہیں جڑا اپنی بہن فاطمہ دے سر تے ہاتھ رکھ کے انہوں کروں ودیا کر دے۔ ویر ویران دے دردی ہوندے تے ویر ویرا دیاں باواں، ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں، تے باپ سران دے تاج نے گندے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ہاں فاطمہ ختیجہ تے ختیجہ ہی سی، ختیجہ تے میرے اوکھے ویلیاں دی ساتھی سی، جدو لوگاں نے مینوں قبول نہ کیتا ادو ختیجہ نے مینوں سچا آکھیا، لیکن فاطمہ بیٹی میں تے تینوں تیری ماں والا پیار بھی دیتا وے، میں تے تینوں تیرے باپ والا پیار بھی دیتا وے۔ تے سیدہ فاطمہ فرماندیاں نے، کہندیاں نے بابا جرا پیار ماں دیندی ہے دنیا دی کوئی طاقت انج دا پیار نہیں کر سکتی۔ اج میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنی ماں دا بھی وچھوڑا یاد آ گیا۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا گزر ایک قبرستان دے کولوں دی ہویا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک قبر دی ٹھیری تے کھڑے نے تے زارو کی تار ہوئی جاندے نے۔ میرے پیغمبر نو روندیاں ویکھیا تے صحابہ بھی رون لگ پے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ایک صحابی پوچھدا ہے، کہندا سونیو اے کیڑا خوش نصیب بندہ جدی قبر تے تسی اینے آنسو پہ بغاندے ہو؟ تے میرے آقا فرماندے نے، او میرے صحابہ اے میری امی دی قبر ہے، میری ماں دی قبر ہے، میری ماں میرے نال بڑا پیار تے محبتاں کریا کردی سی، کاش اج میری ماں دنیا تے زندہ ہوندی تے ویکھ دی اللہ نے او دے پتر نو کی شاناں تے عظمتاں عطا کیتیاں نے۔ میں محبت دے نال کہندا جانا میں آنا وا کہ فاطمہ دے پیار نالوں کسے دا پیار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں، فاطمہ دے پیار نالوں کسے دا پیار نہیں، ماں جیسا دنیا
دنیا تے کوئی غم خار نہیں، ماں ایک ایسی ہے عظیم ہستی، لگے ماں باپ جو اپنی بیگانی بس دی، اور لب جائے ماں جی تو ایسا کوئی بازار نہیں، وعدے مادے پیارے نالو کسے دا پیار نہیں، فرمایا وقضا ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ السلام اکا دے اندر آنسو آ جاندے نے، قرآن آندہ قرآن فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ ایتے بیٹیاں نے جرا اگر بیٹی باعث ماں میں، اگر ماں میں تے انہوں اولاد دیاں فکرہ رہندیاں نے، اگر بہن تے انہوں اپنے ویران دیاں فکرہ رہندیاں نے، اگر بیوی تے انہوں اپنے خامن دیاں فکرہ رہندیاں نے، اگر ماں میں تے انہوں اپنے بیٹے دیاں فکرہ رہندیاں نے، او سونے او سوخت رسا تے سرے تے گنڈ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، مسند احمد دے اندر حدیث موجود ہے، بنی اسرائیل قوم دے اندر ایک ذوالکفل نامی بندہ رہندا ہے، بنی اسرائیل قوم دے اندر ذوالکفل نامی بندہ رہندا ہے، زانی ہے تے شرابی ہے، رب دیاں حداں نو کراس کر کے زندگی گزارن والا ذوالکفل نامی بندہ وے۔ ایک دن ایک عورت دے گھر دے اندر آ جاندی ہے، آ کر کے آندی وے کفل تینو اللہ نے مال بڑا عطا کیتا ہی، وے کفل میرے چھوٹے چھوٹے معصوم بچے نے، میرے بچیاں تے ترس کرنا، وے کفل تینو رب نے مال بڑا دیتا ہی، وے کفل میرے بچیاں نے کئیاں دنوں تو کچھ نہیں کھادا، وے کفل میرے بچیاں نے کئیاں دنوں تو کچھ نہیں کھادا، تے کفل آندہ نہیں بی بی مال بھی دواں گا، سارا کچھ دے دیاں گا، میری شرط ہے کہ بی بی میں تیرے نال پہلے زنا کرنا چاہنا ماں۔ اللہ میری توبہ، تے بی بی رب دی تابع دار ہے، بی بی رب دی فرما بردار ہے، بی بی آندی وے کفل میں زنا نہیں کران گی، تے کفل آندہ بی بی مال بھی نہیں دواں گا، چلی جا میرے گھر دے اندروں چلی جا۔ بی بی گھر دے اندر جاندی ہے، جا کے بچیاں دا رونا ویکھیا، بچیاں دا کرکلانا ویکھیا، بچیاں دے نی امی اج کھان نو کچھ نہ ملیا تے مر جاواں گے، نی ماں اج کھان نو کچھ نہ ملیا تے مر جاواں گے۔ ماں واپس گئی کفل کل، آندی وے کفل تینو اللہ دا واسطہ ہی میرے بچیاں تے ترس کرنا، میرے بچیاں نے کئیاں دنوں تو کچھ کھا کے نہیں ویکھیا، تے کفل آندہ نی بی بی میریاں تے شرطاں اوہی نے پہلے تیرے نال زنا کرانگا، تے بی بی آندی وے کفل تینو اللہ دا واسطہ ہی میرے تے رحم کرنا، تے آندہ بی بی چلی جا تینو کچھ بھی عطا نہیں کرانگا۔ بی بی رو پئی تے رو کر کے آندی وے کفل میں تیرے نال زنا کرن واسطے بھی تیار ہاں،
اج ماں نو کنا ماں مجبور ہو گئی ہے، ماں نو بیٹیاں بچیاں نے کنا مجبور کر دیتا وے۔ ماں رب دی تابعدار ہے، ماں رب دی فرما بردار ہے، لیکن بچیاں دی بھوک نے پریشان کیتا تے ماں زنا کرن واسطے بھی تیار ہو جاندی ہے تے آندی وے کفل میں تیرے نال زنا کرن واسطے بھی تیار ہاں تے کفل آندے نی بی بی آ جا کمرے دے اندر چلی جاندی ہے تے خامد بھی کوئی نہیں، خامد رب نو پیارا ہو گیا وے تے بی بی کمرے دے اندر گئی، تالے لگ جاندے نے تے بی بی زارو کی تار رون لگ پیندی ہے تے کفل آندے نی بی بی اس کمرے دے اندر تیرے تو میرے تو علاوہ کوئی تیسرا موجود بھی کوئی نہیں، بی بی رونی کیوں ہے تے بی بی آندی وے کفل مینو اللہ دی قسم ہے قیامت رب نو کی جواب دواں گے، مینو رب دی قسم ہے میرے بچیاں نے مینو لیا کے کتے کھڑا کر دیتا وے، میں بدی میں عورت ذات ہاں، میں کدی لوگاں والے ویکھیا بھی نہیں سی، اج میرے بچیاں نے مینو لیا کے کیتا کھڑا کر دیتا، میں زنا کرن واسطے بھی تیار ہو گئی ہاں، وے کفل تینو اللہ دا واسطہ ہی رب نو قیامت نو کی جواب دواں گے تے کفل آندا نی بی بی میں تے بڑا گنہگاراں سیاکاراں خطاکاراں، مینو رب کیویں معاف کرے گا تے بی بی آندی وے کفل جڑا بندہ رب تے در تے آ جائے رب اپنے بندیاں نو کدی خالی نہیں موڑدا، وے کفل تینو رب تے در تے آ جا رب اپنے بندیاں نو کدی خالی نہیں جے موڑدا، او لوگاں دیاں بہناں بیٹیاں دیاں عزتاں نو بدنام کرن والے ہو، لوگاں دیاں بہناں بیٹیاں دیاں عزتاں نو سرے عام نچان والے ہو، سرے عام لوگاں دیاں نافرمانیاں کرن والے ہو، رب دے باغی ہو، رب کولو ڈر جاؤ تے اپنا ایمان مضبوط کر لو، لوگاں دیاں بیٹیاں رب ذوالجلال دی قسم جریاں بیٹیاں تے بہناں بساں دے اندر کم کر دیاں نظر آ رہیاں نے، کی پتہ انہاں دے والد دنیا تے زندہ ہے بھی کہ کوئی نہیں، اے تے اپنے والدہ دیاں شہزادیاں، اے تے اپنے باپ دیاں شہزادیاں، اے تے اپنے باپ نال محبتاں کرن والیاں، کدی تصور دی نظر نال ویکھو تے صحیح نا، کسے باپ دا دل کر دے میں زندہ ہوواں تے میری بیٹیاں کام کر دیاں نظر آون، کسے باپ دا دل نہیں جے کردا لیکن مجبوری دے نال جڑیاں کام کر دیاں نے نوجوان بھی نظراں کسنوں نہیں مردے تے بی بی آندی وے کفل جڑا بندہ رب دے در تے آ جائے رب اپنے بندے نو کدی خالی نہیں موڑدا تے کفل مصلا ڈالیندا وے، بی بی نو چھوڑ دیندا وے، مال بھی دے دیندا اناج بھی دے دیندا وے تے کفل خود مصلے تے آ گیا تے آ کر کے آندا کیے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے کالا عملہ ہنجواتی تو لین دے، جیرے بوے جاوے پاپی اگوں پولے وج دے پھر لو مارو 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 پیر کھانے گج دے، مینو اپنے ہی در اتے کھلو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے، آسمان والے رب نے کفل دیاں دعاواں نو قبول کیتا تے آسمان والے رب دے سامنے کفل نے سجدہ کیتا وے، سجدے دی حالت دے اندر وہ وقت آ گیا کفل دنیا چھڑ کر کے چلا جاندا وے تے آسمان والے رب نے کفل دے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیتے نے، وجہ کی قرآن آندا فرمایا للہ ملک السماوات والارض
یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ حضرات تیاں بھی رب دیندہ ہے، پوت بھی رب دیندہ ہے، بہترین بندہ ہوئے رب دی رضا تے راضی رہن والا بندہ۔ دعا ہے کہ جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے۔ قولوا قولی ھذا استغفر